بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعداد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ہو الحی القیوم، اتوب الیہ، یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھاں توں۔ اج اسیں بحالہ گئے ساں تے واپسی جدوں چشتیاں پہنچے آں نا جی، تے آویں اک اپنے بھرا نوں دس بیٹھے، میرا بھرا وی آ، سارا کجھ ہی ہے، میرا پیر بھائی وی آ۔ جدوں چشتیوں لنگھے نا، دل کردا پئی سلام کر کے جائیے، تے جدوں سلام کریے فیر بندہ پھس جاندا۔ پر سلام کیتی اے تے پھس گیا نا، ادھر ہو کے جاؤ۔ ہن اسیں انس گارمنٹس تے آئے آں۔ میرے بھرا دی دکان اے بانو بازار، بانو بازار چشتیاں دے وچ دکان اے، بڑی اعلیٰ تے ودھیا دکان اے جناب، بڑی سوہنی تے بڑی معیاری دکان اے۔ ساڈا بھرا شہزاد جٹ، ہیرا ساڈے اس چشتیاں دا، اس چشتیاں دا اک ترنٹ قسم دا ساڈا بھرا، کھرا تے سچا بھرا ساڈا، پیر بھائی وی اے ساڈا تے جگری وی آ۔ پیار بہت ساڈے نال کردا، بے بہا پیار کردا، ساڈی اوقات توں ودھ کے سانوں پیار کردا۔ اج اسیں دس بیٹھے وچ بحالہ حاصل پور جا رہے تے میں آکھیا وی اتھوں ہو کے جاؤ۔ تے جدوں فیر لفظ بتھیری میں جان چھڈاؤن دی کوشش کیتی، لیکن میں آکھیا نہیں بھئی، ایہناں دا پیار کھچ لیاؤنا سانوں اتھے۔ ماشاءاللہ، حالات تے تسیں ویہندے پئے او، زمیندار دے نال کی حال اے، زمیندار دے نال حال ہویا تے کاروبار نال، دکانداراں دے نال برا حال ہو گیا۔ جو زمیندار کول پیسے نہیں ہون گے، کسے کول گھر دے پیسے نہیں ہون گے، تے زمیندار کتھوں جا کے خریدن گے سارے؟ اج اوہنوں پچھاں گے کہ ساڈے اس بھرا نوں کاروبار بڑا بہترین اے، صاف ستھرا کاروبار اے، نقداں دا کاروبار اے۔ اور چلدا ہووے تے کاروبار آ جی، جے چلے ہی نہ تے کاہدا کاروبار اے؟ لیکن اس بھرا نے اپنا ٹھک بنائی اے، اپنا تعلق بنایا، سوہنے طریقے نال اپنی دکانداری کردا اے۔ یاراں یار اے، سجناں سجن اے، بھراواں دا بھرا آ۔ شہزاد جٹ ویکھنا بھلنا، ساڈا امیر جماعت وی اے اتھے اپنا چشتیاں دا۔ ایہدے نال گپ شپ مارن دل کردا، لیکن ساڈے کول کیمرہ نہیں ہیگا ویڈیو والا، نہیں تے چس آؤنی سی۔ پچھاں گے بھرا ساڈے نوں کہ اتھے کاروبار دے کی حالات نیں ساڈے، تے تسیں کدوں دے اتھے، مطلب، تسیں کاروبار شروع کیتا اس مارکیٹ چ؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال جی شہزاد بھائی؟ اللہ تعالیٰ دی ذات دا بڑا ہی کرم ہے، ٹھیک ٹھاک۔ لو جی، تہانوں اج میں کیہا ملدے تے ہر ٹیلیفون تے روزانہ ہی، لیکن دکان تے اج لائیو آئے تہاڈے کولوں۔ کافی دیر دے آئے سی، بڑا مزہ آیا تہاڈے کولوں۔ لیکن ویکھن دے کوئی اتھے گاہکی شاہکی کوئی نہیں، کی صورتحال اے؟ بس چٹھہ صاحب، صورتحال اس طرح ہیگی اے کہ زمیندار ساڈا دراصل جیہڑا علاقہ اے نا جی، ایہہ سارا ہے ون ٹول کاشتکار۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا جی۔ تے اج کل فصلاں دے ریٹ بہت زیادہ ڈاؤن جا رہے نیں۔ جدوں فصل the rate down ہوندا نا، تے آٹومیٹک بازاراں دے اندر کسٹمر ختم ہو جاندا اے۔ ہاں جی۔ گہما گہمی مک جاندی اے۔ بقایا اللہ تعالیٰ دی ذات دا شکر اے، جو وی اے اوہ رب تعالیٰ دی ذات دا بڑا ہی کرم اے۔